ملک دشمناں دے خلاف وڈا ایکشن، سیکیورٹی فورسز دی شمالی وزیرستان وچ کارروائیاں، 21 خارجی ہلاک، 72 گھنٹے دے دوران ہلاک خارجی دی تعداد 48 ہو گئی۔ I S P R دے مطابق آپریشن وچ خارجیاں دے کئی ٹکانیاں نوں نشانہ بنایا گیا۔ ہلاک دہشت گرداں توں اسلحہ تے گولہ بارود برآمد۔ ہلاک خوارج بے گناہ شہریاں دے قتل وچ ملوث سن۔ خوارج دے خاتمے لئی سینیٹائزیشن آپریشن جاری رہن گے۔ دہشت گردی دے مکمل خاتمے تک کارروائیاں پوری رفتار نال جاری رہن گیاں۔ دہشت گردی دے ناسور دے خاتمے لئی سیکیورٹی فورسز پرعزم نیں۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دا کامیاب آپریشن اتے سیکیورٹی فورسز نوں خراج تحسین، آکھیا قوم دی حمایت نال دہشت گرداں تے سہولت کاراں دا خاتمہ کیتا جا رہیا ہے۔ ایرانی جزیرہ قشم تے سیرک وچ دھماکیاں دی آوازاں۔ ایرانی خبر ایجنسی دا دعویٰ، ممکنہ طور اتے آبنائے ہرمز دے قریبی علاقیاں وچ جھڑپاں دیاں آوازاں نیں۔ زمین اتے کوئی دھماکہ نہیں ہویا۔ مقامی حکام دے مطابق سیرک بندرگاہ اتے دھماکے دیاں آوازاں آبنائے ہرمز وچ فائر کیتے گئے وارننگ شاٹس دیاں نیں۔ ایران امریکہ معاہدے اتے دستخط دے طریقہ کار توں متعلق نویں تفصیلات سامنے آ گئیاں۔ مفاہمتی یادداشت اتے دستخط جنیوا وچ نہیں ہون گے۔ عرب میڈیا دا دعویٰ، مفاہمتی یادداشت اتے دستخط الیکٹرانک تے ریموٹ طریقے نال کیتے جان گے۔ تکنیکی امور اتے غور لئی بعد وچ اسلام آباد وچ اجلاس منعقد ہون گے۔ آئندہ ملاقاتاں وچ فنی تے تکنیکی معاملات زیر بحث آن گے۔ اس توں پہلے امریکی عہدیدار نے وال سٹریٹ جرنل نال گل بات کردے ہوئے آکھیا سی، ٹرمپ G7 اجلاس دے دوران معاہدے اتے عمل درآمد یقینی بنان لئی عالمی تعاون طلب کرن گے۔ ٹرمپ عالمی رہنماواں نال آبنائے ہرمز نگرانی ہور سخت کرن دا مطالبہ کرن گے۔ امریکی صدر معاہدے دی تفصیلات ایرانی میڈیا وچ آنے اتے نالاں، جعلی قرار دے دتا۔ ڈونلڈ ٹرمپ نے آکھیا، لیک کیتی گئی شرائط دا طے پان والی شرائط نال کوئی تعلق نہیں۔ نائب صدر جے ڈی وینس نے ایران دے منجمد اثاثے بحال کرن دی تردید کر دتی۔ آکھیا، جے ایران نے خود متعہد شرطاں پوری کر دتیاں، فیر ایران تے پورے خطے لئی رقم جاری کر دتی جاوے گی۔ متحدہ عرب امارات نے رقوم منتقلی دی تردید کر دتی۔ امریکہ نال اک توں دو دیہاڑے وچ معاہدہ ہو سکدا ہے۔ مفاہمتی یادداشت اتے دستخط نہیں ہوئے، تبدیلی ممکن ہے۔ معاہدے دے 14 نکات ہون گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی آکھدے نیں، سپریم کونسل وچ متن اتے اختلاف ہے، حتمی فیصلہ اجتماعی ہوگا۔ مذاکرات کامیاب ہون اتے دستخط کسے ہور تھاں اتے ہون گے۔ معاہدے دا باضابطہ اعلان بعد وچ کیتا جاوے گا۔ معاملہ طے ہون تے عوام نوں اک اک دی تفصیل دساں گے۔ سرکاری ٹی وی تے انٹرویو وچ عباس عراقچی نے آکھیا، معاہدے اتے ڈیجیٹل دستخط ہون گے۔ ایرانی جوہری پروگرام دا معاملہ ملتوی کر دتا گیا۔ امریکہ دے جوہری مطالبات اس مرحلے اتے سانوں قابل قبول نہیں۔ ایران لئی یورینیم ذخائر دا واحد حل مواد نوں گھٹ سطح اتے لیانا ہے۔ عبوری معاہدہ پہلا قدم ہے۔ جے نافذ نہ ہویا تے جوہری مذاکرات نہیں ہون گے۔ امریکہ دی ناکہ بندی ختم تے آبنائے ہرمز کھولنا عبوری معاہدے دا حصہ ہے۔ ساڈی تلوار آبنائے ہرمز اتے لٹکدی رہے گی۔ معاہدے وچ لبنان سمیت ہر محاذ اتے جنگ دا خاتمہ شامل ہووے گا۔ ایران امریکہ دے خلاف جنگ دا فاتح ہے۔ ایران دے منجمد فنڈز جاری کیتے جان گے۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی دا آکھنا ہے کہ گل بات وچ زیادہ تر امور اتے سمجھوتے تے پا گئے نیں۔ مفاہمتی یادداشت توں متعلق شائع کسی تفصیلات دی تصدیق نہیں کر سکدا۔ امریکہ تے ایران دے وچکار امن معاہدے اتے متفقہ حتمی فیصلہ ہو چکیا۔ وزیراعظم شہباز شریف دی ایران امریکہ معاہدہ چھیتی ہون دی تصدیق۔ شہباز شریف نے ایکس اتے بیان وچ لکھیا، پاکستان ہن اگلے اقدامات نوں حتمی شکل دین لئی فریقین نال مل کے کم کر رہیا ہے۔ امن اتنا نیڑے کدی نہیں سی جنا ہن ہے۔ پاکستان دی ثالثی دی کوششاں دے وچکار امن معاہدہ سبوتاژ کرن والیاں دی کوشش توں واقف ہاں۔ امن معاہدے نوں سبوتاژ کرن دی غلط معلومات دی مہم توں پوری طرح آگاہ ہاں۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا مصری وزیر خارجہ بدر عبدالعاطی نال ٹیلیفونک رابطہ، خطے دی تازہ صورتحال اتے گل بات، خطے وچ امن استحکام لئی جاری کوششاں دا خیر مقدم کیتا۔ امریکہ تے ایران دے وچکار جاری رابطیاں دے مثبت تے چھیتی نتیجے دی امید دا ظاہر۔ دوواں وزرائے خارجہ دا باہمی دلچسپی دے امور اتے مشاورت جاری رکھن اتے اتفاق۔ حکومت دا پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ کمی دا اعلان۔ پٹرول 4، ڈیزل 2 روپے فی لیٹر سستا۔ پٹرول دی نویں قیمت 373 روپے 78 پیسے مقرر۔ ڈیزل دی نویں قیمت 378 روپے 78 پیسے فی لیٹر مقرر۔ حکومت دا گھٹ توں گھٹ ماہانہ تنخواہ وچ 10% اضافے دا فیصلہ۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب نے بجٹ تقریر وچ دسیا، سرکاری ملازمین دی تنخواہ وچ 7% اضافے دی تجویز، پنشن وچ 7% اضافہ تجویز کیتا گیا ہے۔ جائیداد دی خرید و فروخت وچ عوام نوں ریلیف، پراپرٹی دی منتقلی اتے ٹیکس وچ کمی دا اعلان۔ جائیداد منتقلی اتے ودہولڈنگ ٹیکس وچ کمی دی تجویز۔ فائلرز لئی خریداری اتے ٹیکس 2.5 توں 1.5% کرن دی تجویز۔ نان فائلرز دی فروخت اتے ٹیکس 5.5 توں 2.75% مختص۔ غیر ملکی اثاثیاں اتے کیپیٹل ویلیو ٹیکس ختم کرن دی تجویز۔ بزنس کلاس فضائی سفر وی سستا ہو گیا۔ بزنس کلاس which غیر ملکی سفر اتے عائد فیڈرل ایکسائز ڈیوٹی ختم کرن دی تجویز۔ بیرون ملک توں آن لائن شاپنگ وی سستی ہو گئی۔ بیرون ملک توں آن لائن خریداری اتے ودہولڈنگ ٹیکس دی شرح وچ کمی۔ کریڈٹ کارڈ، ڈیبٹ کارڈ دے بیرون ملک استعمال اتے ودہولڈنگ ٹیکس دی شرح 0.5 کرن دی تجویز۔ برآمد کنندگان، ریئل اسٹیٹ سیکٹر، اوورسیز پاکستانیاں دی جائیداد اتے ریلیف۔ سینیٹری پیڈ تے خواتین دی صحت توں متعلقہ اشیاء اتے ٹیکس ختم۔ خاندانی منصوبہ بندی، طرز قرار، مانع حمل اشیاء اتے عائد ٹیکس ختم کرن دی تجویز۔ قومی اسمبلی دے بجٹ اجلاس وچ بحث جاری۔ الیکٹرک گڈیاں، بچیاں دا دودھ، آئل تے گھیو مہنگا۔ مٹھائیاں، پاستا، زرعی ادویات، کراکری اتے ٹیکس لگے گا۔ سارے قسم دے جوتے سیلز ٹیکس دے دائرہ کار وچ شامل۔ Bath room fitting, sanitary where, wash room دے لوازمات اتے ٹیکس عائد۔ بیگ، ہینڈ بیگ، سوٹ کیس تے ہور سفری سامان وی مہنگا ہو گیا۔ الیکٹرانک سگریٹس تے لیکویڈائز اتے ڈیوٹی ودھان دی تجویز۔ لگژری گڈیاں ہور مہنگیاں، گڈیاں درآمدات اتے فیڈرل ایکسائز ڈیوٹی عائد۔ 2000 سی سی توں وڈی گڈیاں اتے ڈیوٹی عائد، 3000 سی سی تک ایس you وی اتے وی فیڈرل ایکسائز ڈیوٹی دی تجویز۔ 2 کروڑ توں مہنگی الیکٹرک گڈیاں اتے وی ڈیوٹی تجویز۔ الیکٹرک موٹر سائیکل، رکشیاں، گڈیاں تے بساں اتے رعایتی نظام اگلے ورھے وی برقرار رہوے گا۔ الیکٹرک ٹرکاں اتے وی 1% سیلز ٹیکس سہولت فراہم کرن دی تجویز۔ بجٹ وچ 1,83,333 روپے توں اتے تنخواہ دار طبقے لئی ریلیف۔ تنخواہ دار طبقے اتے عائد سرچارج ختم کرن دا فیصلہ۔ آمدنی دے چار سلیب دے تحت تنخواہ دار طبقے نوں ریلیف دی تجویز۔ 22 توں 32 لکھ سالانہ کمان آلیاں لئی ٹیکس شرح 23 توں گھٹ کر کے 20% کرن دی تجویز۔ سالانہ 25 توں 33 لکھ کمان آلیاں اتے ٹیکس دی شرح 23% توں گھٹ کر کے 20% کرن دی تجویز۔ 41 توں 56 لکھ روپے آمدن آلیاں لئی ٹیکس شرح 35 توں گھٹ کر کے 29% کرن دی تجویز۔ 56 توں 70 لکھ سالانہ تنخواہ اتے انکم ٹیکس 32% کرن دی تجویز۔ چھوٹے دکانداراں لئی فکسڈ ٹیکس سکیم متعارف۔ 20 کروڑ توں گھٹ فروخت آلے دکاندار سکیم وچ شامل ہون گے۔ چھوٹے دکاندار سالانہ فروخت دا 1% ٹیکس دین گے۔ 15 توں 50 کروڑ آمدنی اتے سپر ٹیکس ختم کرن دی تجویز۔ 50 کروڑ توں ودھ آمدنی اتے سپر ٹیکس 10 توں گھٹ کر کے 8% کرن دی تجویز۔ ایکسپورٹ ٹیکس 2% توں 1.25% کرن دی تجویز۔ غیر ملکی اثاثیاں اتے کیپیٹل ویلیو ٹیکس ختم کرن دی تجویز۔ I T تے فری لانسنگ اتے 0.25% ٹیکس برقرار رکھن دا فیصلہ۔ سوشل میڈیا پلیٹ فارمز توں ہون آلی آمدن اتے نواں ٹیکس عائد۔ دفاعی اخراجات لئی 3000 ارب روپے مختص کرن دی تجویز۔ ملازمین توں متعلق اخراجات 967 ارب 54 ہزار کروڑ روپے، عملی اخراجات 743 ارب 46 کروڑ روپے مختص۔ مادی اثاثیاں دی مد وچ 925 ارب 83 کروڑ روپے مختص۔ مسلح افواج دی آپریشنل استعداد تے جدید دفاعی صلاحیتاں نوں مزید مضبوط بنانا مقصد۔ قومی ترقیاتی پروگرام لئی 3675 ارب روپے مختص۔ وفاقی ترقیاتی پروگرام وچ 1000 ارب روپے مختص۔ بی I S P the budget پچھلے سال توں 17% ودھ۔ بی I S P لئی 828 روپے مختص۔ آزاد کشمیر لئی 146 ارب روپے جاری اخراجات وچ شامل۔